بسم اللہ الرحمن الرحیم قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا قال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى وقيل من يأبى يا رسول الله قال من أتاني دخل الجنة ومن عصاني فقد أبى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب زدني علما رب زدني علما رب زدني علما حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے، لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ میرے محترم بزرگوں اور میرے نوجوان ساتھیوں اور انتہائی مکرمات معززات میری پردہ نشین روحانی ماؤں بہنوں، اللہ احکم الحاکمین دا ساڈے تے احسان عظیم ہے۔ اللہ پاک نے اپنی رضا رحمت نال اول وقت اندر سانو اپنے گھر اندر بیٹھنے دی توفیق عطا فرمائی۔ اللہ کولو دعا کرو اللہ اپنی رحمت نال ساڈا اپنے گھر اندر بیٹھنا قبول فرمائے اور میرے سمیت ساڈی سب دی نجات اور اصلاح اور ہدایت دا ذریعہ بنائے۔ میرے محترم ساتھیوں، اج دا جمعہ بڑا ہی اہم ہے۔ کئی ایسے سوالات جڑے روز مرہ زندگی اندر ساڈے ذہن اندر گردش کردے نے، انشاءاللہ ان مسائل دا حل قرآن و سنت تو آج انشاءاللہ اللہ دی رحمت نال بیان کریں گے۔ تسی پوری دل جمی نال پوری توجہ نال بات سماعت فرمانا۔ اللہ دے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے ایکو کتاب ہدایت نازل فرمائی ہے اور اس کتاب دا نام ہے قرآن مقدس۔ بس رسول اللہ تے اللہ نے کنیاں کتاباں نازل فرمائیاں نے؟ ایک۔
یہ وہ کتاب ہے جڑی منزل من اللہ ہے، جڑی وحی دی صورت اندر نازل ہوئی ہے۔ ایک کتاب اللہ ہے جڑی کتابی شکل اندر ہے، ایک سنت رسول اللہ ہے جڑی عمل دی شکل اندر ہے۔ کتاب اللہ دی قرآن مقدس ہے اور ٹردا پھردا اس کتاب تے عمل محمد الرسول اللہ دی زندگی ہے۔ اللہ نے کتاب نازل کیتی ہے، عمل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چلنا بہنا اٹھنا کھانا پینا پڑھنا سونا تہجد اور رسول اللہ دی ہجرت اور جہاد، اے اس قرآن تے جیڑا اللہ نے نازل کیتا ان دی عملی شکل رسول اللہ دی سنت ہے۔ اور یہ دو چیزاں مل کے دین بنتا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ تو مروی ہے، متعدد حدیث دیاں کتاباں اندر مختلف الفاظ نال اے حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی منقول ہے کہ رسول اللہ نے فرمایا ترکت فیکم شیئین، میں تو اڈے اندر دو شیواں چھڑ کے جا رہا، ترکت فیکم امرین، میں تو اڈے اندر دو حکم چھڑ کے جا رہا، دو چیزاں چھڑ کے جا رہے ہیں۔ بہرحال مختلف الفاظ حدیث اندر موجود ہیں۔ ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبیہ، کتے سنتی نبیہ، اور کتے رسول اللہ نے اضافہ فرمایا میری سنت و سنتی اصحاب الخلفاء الراشدین المہدیین، میری سنت اور میرے طریقے تے چلنے والے میرے صحابہ اہل بیت اور میرے صحابہ ہدایت پا جانے والے جنہ دی دلیل فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ لوگوں اگر تسی ہدایت والے بننا چاہتے ہو تے محمد الرسول اللہ تے اترن والی کتاب، آپ دی سنت اور آپ دے صحاب دے طریقے تے چلو، تسی ہدایت والے ہو جاؤ گے۔ اے بھی حکم قرآن دا قرآن مقدس اندر موجود ہے، پہلا پارا آخری صفحہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ مقصد یہ ہے میرے بھائیو، جدو دین اللہ نے مکمل کر دیتا ہے، ایک مقنن قانون بنائے، ایک جج حکم نامہ صادر کرے، ایک وزیر اعظم کوئی صدر آرڈیننس جاری کرے، اس تو بعد کسی سیکٹری نو ان دے اندر امینڈمنٹ دی کوئی ضرورت اور گنجائش اور اجازت نہیں ہوندی، کسی جناب مجسٹریٹ نو ان دے اندر کوئی اجازت دی، ان دے اندر تبدیلی دی کوئی اجازت نہیں ہوندی۔ حکم اللہ آسمانہ تو بنا کے بھیجے اور محمد الرسول اللہ ان دے تے عمل کر کے دکھان، اس تو بعد بھی لوگ کی کہن چونکہ عمل تے نیک ہی ہے، کیونکہ کام تے چنگا ہی ہے، کیونکہ اسی کیڑا کوئی انج کر دیتا ہے، کیونکہ اسی کیڑا کوئی برائی کیتی ہے، اندے چ کی حرج ہے؟ میں کہنا وزیر اعظم حکم بنائے، وہ کہندا جی اندے تو گاں پچھا ہونا نہیں ہونا۔ سانو سمجھن دی ضرورت ہے کہ سنت تے چلن دا سانو حکم اللہ نے کس حد تک دیتا ہے، اگر اسی نہیں چلیں گے ان دی قباحت، ان دی برائی اور ان دی جیڑی ساڈے تے وبال ہے اللہ دی اتنی بڑی نافرمانی دا، او کس حد تک وبال ہوئے گا۔ اج اے اسی دو گلاں انشاءاللہ اللہ دی رحمت نال سمجھ کے اٹھنی ہے، کیوں ضروری ہے، اور اگر نہیں عمل کریں گے تو ان دی قباحت کیا ہے۔ ان دی دیکھو ایک قانون مقنن نے بنایا، اگر کوئی توڑے تو ان دے تے حد لاگو ہوندی ہے، قانون حرکت اندر ہوندا ہے، قانون کہندا جناب تسی قانون توڑیا ہے وقت دے حکمران دا، لہذا ہن تانوں سزا بھگتنی پے گی۔ تے جیڑا قانون اللہ نے بنا کے بھیجیا ہے او دن توڑو، شامی توڑو، راتی توڑو، مولوی نے آکھیا، بابا جی نے کیا، میرے بزرگاں نے، میرے مولوی صاحب نے، انہوں جویں مرضی توڑی جاؤ، ایدہ نہیں ہوندا۔ اللہ کو دعا کرو اللہ سانو سمجھ کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ دیکھنا
قرآن پاک دا پہلا مقام سماعت فرمانا، اللہ فرمانے نے اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اللہ فرماندے نے لوگوں البتہ تحقیق یقیناً تواڈے لئی رسول اللہ دی زندگی اندر بہترین نمونہ موجود ہے۔ تسی اللہ دے رستے تے چلنا ہے، کوئی نیک عمل کرنا ہے، اللہ دی رضا حاصل کرنی ہے، اللہ دا قرب حاصل کرنا ہے، دین تے چلنا ہے تے میں اللہ تہاڈی رہنمائی کر دینا وا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ جدو کوئی نیک عمل کریا کرو ان دی دلیل پوچھ لیا کرو، جدو کوئی اللہ دے رستے والا کام کرن لگو نا ان دی تحقیق کر لیا کرو، آیا کہ ایک کام میرے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت ہے کہ نہیں ثابت؟ اگر اللہ دے نبی تو ثابت نہیں، نبی دے صحاب تو ثابت نہیں، او جڈا مرضی وڈا نیک عمل کیوں نہ ہوئے، بدعت نو کدی سنت بنا کے پیش نہیں کیتا جا سکتا، بدعت نو کدی سنت بنا کے نہیں پیش کیتا جا سکتا۔ اے دوسرا مقام قرآن پاک دا سن لینا، سنت دی اہمیت کی ہے، میرے نبی دے طریقے تے چلن دا حکم اللہ پاک نے کس حد تک دے دیتا ہے۔ اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ نمازہ پڑھنے والے ہو، نماز پڑھتے ہو اللہ دی محبت حاصل کرنے واسطے، سجدے کرنے والے ہو سجدہ کرتے ہو اللہ دی رضا اور محبت حاصل کرنے واسطے، حج اور عمرہ کرنے والے ہو حج عمرے کرتے ہو اللہ دی محبت اور رضا حاصل کرنے واسطے، زکاتہ صدقات کرنے والے ہو زکاتہ صدقات کر دے اللہ دی محبت اور رضا حاصل کرنے واسطے۔ اے میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، تسی انہاں نوں میں اللہ دا حکم سنا دیو، قل ان کنتم تحبون اللہ۔ ویکھیا جے کتے وہاڑی والے اللہ دی محبت اپنے طریقے نال حاصل کرن دی کوشش کرن، حاصل پر والے کتے اپنے طریقے نال محبت حاصل کرن دی کوشش کرن، چشتیاں والے کوئی اپنا طریقہ رائج نہ کر لین، الگر سعودیہ والے کوئی اپنا طریقہ نہ رائج کر لین، عراق والے کوئی اپنا طریقہ رائج نہ کر لین، مصر والے اللہ دی محبت حاصل کرن لئی کوئی اپنا طریقہ رائج نہ کر لین۔ اے میرے پیارے نبی جی صلی اللہ علیہ وسلم جی، میں اللہ پاک نے تانوں پوری کائنات دا پیغمبر اور رسول بنایا ہے، تسی پوری دنیا لئی ایک کوئی حکم صادر فرما دیو، قل ان کنتم تحبون اللہ۔ او پوری دنیا دے لوگو، عربیوں عجمیوں سعودیوں عراقیوں شامیوں ایرانیوں بنگالیوں ہندوستانیوں پاکستانیوں، تسی اللہ دی محبت حاصل کرنی ہے، فاتبعونی میں محمد دی اتباع کرو، یحببکم اللہ، پھر اللہ دی محبت ہی نہیں ملے گی بلکہ اللہ تواڈے نال آپ محبت کرے گا۔ جنوں تسی تلاش کرتے پھردے ہو نا، یحببکم اللہ، وہ اللہ پھر تم سے محبت کرے گا۔ کڈا سونا انداز کندے اندر، فتبعونی، تسی میری اتباع کرو۔
اے تیسرا مقام قرآن پاک دا سماعت فرما لینا. اللہ پاک فرمانے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. مینو رب ہون دی قسم ہے سونیا، مینو تیرا رب ہون دی قسم ہے. فلا وربک لا یؤمنون حتی، اے ایمان والے ہو ہی نہیں سکدے جدوں تہاڈا حکم آ جان تو بعد اونوں تسلیم نہ کر لین. چونکہ چنانچے دیاں مثالاں دے کر کے تہاڈی سنت اندر ڈنڈی نہ مارن بلکہ یسلمو تسلیما. سمعنا و اطعنا، سن لیا تے من لیا. ایتھے میں ہمیشہ ایک عقلی دلیل دیا کرنا وا نبی پاک دی سنت دی اہمیت اور ضرورت کی ہے. بندہ وضو کر کے اٹھدا ہے، وضو کر کے اٹھیا ہے، ہلے منہ دا اب منہ اوندا تارے، پانی نال باواں وی اوندیاں تارنے، پیر وی اوندے تارنے، ہوا خارج ہو گئی ہے تے ہوا تے کدھرے ہوروں خارج ہوئی ہے. لیکن شریعت کہندی ہے تیرا وضو ٹوٹ گیا ہے. اے بندہ گو آکھے میں ہونے ہی وضو کیتا ہے مولوی جی میریاں باواں بھی گلیاں نے، میرا چہرہ بھی گلا ہی ہے، میرے پیر بھی گلے ہی نے، میرا وضو کیویں ٹوٹیا ہے؟ تے میں قرآن دی آیت پڑھ کے سناواں گا. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. سونیا سنت تیری عقل دا نام نہیں، سنت محمد رسول اللہ دے حکم دا نام ہے. عقل کہندی ہے وضو تے باواں دھو کے ہوندا ہے، چہرہ دھو کے ہوندا ہے. شریعت کہندی ہے ٹوٹ گیا ہی تے چونکہ چنانچے نہیں کرنا، وضو دوبارہ کرنا. وضو دوبارہ کر بس، پھر نماز قبول ہوئے گی. ایک ہوئی تمام احکامات دی بنیاد اور کسوٹی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم، آپ دی شریعت، آپ دی سنت اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عمل جتھے موجود ہوئے. اور پھر کوئی کہے جناب انج نہیں، فلاں نہیں، اے نہیں، اے نہیں. اور سنو پاکستان اندر اور بھی کئی بڑے مسئلے موجود نے، لیکن تین بڑے مسئلے نے. تین بڑے مسئلے اے نے، ایک ہے شب برات. شب بھی فارسی دا لفظ ہے، عربی دا نہیں. اور برات بھی فارسی دا لفظ ہے، عربی دا نہیں. شب برات اگر لفظ حدیث چو ثابت ہوندا، اللہ دی قسمیں جڑا محمد الرسول اللہ تے شریعت لے کے ہوندا سی نا، اللہ نے سارا قرآن بھی عربی اندر نازل کیتا ہے اور ساری حدیث بھی اللہ نے محمد الرسول اللہ دی زبان چو عربی اندر نازل کروائی. اندے جھوٹے ہون لئی اینی دلیل ہی کافی ہے. اگر کسی حدیث سے لفظ موجود ہوندا تے بولو عربی اندر ہوندا. کس زبان اندر ہوندا؟ اندی عربی کوئی نہیں، لہذا یہ لفظ بھی ٹھیک تے جڑا لفظ ہی ٹھیک نہیں وہ عمل بھی ٹھیک. میں کہنا اپنے گھر کھڑوتا کیمرہ لگا پورے پاکستان اندر جتھے تائیں بات جائے اے شب برات عربی دا لفظ ہی نہیں. اور عید میلاد النبی بہت بڑی اختلاف دی وجہ بن گیا. اسی کہنے ہیں کہ اے سنت اور حدیث نہیں، اور ایک طبقہ کہندا ہے کہ جیڑا ماندا نہیں او مسلمان ہی نہیں. اسی کہنے ہیں سونیا قرآن وچوں عید میلاد النبی دا لفظ ہی کڈ کے وکھا دے، چل حدیث چو وکھا دے، چل آئمہ اربع دی کسے ایک سنت چو حدیث چو اونا دے اقوال چو ہی اے لفظ پورے آئمہ اربع دے اقوال تو بھی ملدا
نہیں، جیڑا لفظ قرآن چو بھی نہ ملے، حدیث تو بھی نہ ملے، آئمہ تو بھی نہ ملے، وہ دین ہو سکتا کدی بھی نہیں ہو سکتا۔ اور تیسرا بڑا اختلاف یہ ہے کہ انہوں نے مر گیا مردود، نہ فاتحہ نہ درود، ادھر پڑھیا جنازہ، ادھر ہاتھ چک کے کھڑے ہو گئے، ادھر ہاتھ چک کے کھڑے ہوئے، ادھر دوجا آیا، تیجا آیا، ساتا آیا، 40واں آیا۔ اللہ ذوالجلال دی قسمیں اے سارے اعمال بھی رسول اللہ دی سنت تو ثابت نہیں، کسے مولوی دے پیو نے بھی اج تائیں ان دی حدیث جو دلیل پیش نہیں کی، سوائے اس دے کہ چونکہ چنانچہ اگرچہ مرچے تو کرنا سونیا، کیا محمد الرسول اللہ نو نہیں سی پتا بھی اے بھی دین اور شریعت ہے؟ اگر رسول اللہ نے بیان نہیں کی تھی، عمل جتنا مرضی بڑا ہوئے وہ اللہ دے ہاں مقبول ہو سکدا؟ بلکہ دوسرا حصہ سننا، بلکہ جیڑا بندہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت دی اتباع کرے گا، اللہ پاک انہوں بڑیاں فضیلتاں عطا کر دینے۔ سورہ نساء دی آیت نمبر 69 سماعت فرمانا، اللہ فرمانے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ پاک فرماندے نے لوگو جیڑا بندہ میرے سونے پیغمبر محمد الرسول اللہ دی سنت دی حفاظت کرے اور اللہ دے نبی دے طریقے دی اتباع کرے، کل قیامت دا دن ہوئے گا، میں اللہ پاک اس بندے امتی نو نبیاں وچوں اٹھاواں گا، من النبیین، میں اللہ اینو صدیقاں وچوں اٹھاواں گا، میں اللہ اینو ولیاں صلحاء وچوں اٹھاواں گا، میں اللہ اینو شہداء وچوں تے جیڑا مخالفت کرے اللہ پاک دا قرآن سن لینا، پارا 16 سورۃ الکہف کہندے نے نا عمل نیک ہی ہے۔ او میرے ویرو، او میرے بزرگوں، میری روحانی ماں بہنوں، اللہ پاک دا قرآن سن لینا، کسے عمل تے نیک ہون دی دلیل دے کے اے مانا نہیں بن جا کہ او عمل اللہ دے ہاں قابل قبول ہے، عمل تے محمد رسول اللہ دی مور ہونی ضروری ہے۔ کسے عمل دی اے دلیل کافی نہیں کہ مولوی جی عمل تے نیکی ہے، عمل تے اللہ نو خوش کرن لئی کیتا ہے نا۔ اللہ پاک دا قرآن کہندا ہے قُلْ هَلْ نُنَبِّئُكُمْ بِالْأَخْسَرِينَ أَعْمَالًا، اے میرے پیارے پیغمبر جناب محمد سننا، توجہ میرے ال رکھنا، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا کسے عمل دی نیک ہونا کسے عمل دی دلیل لئی کافی نہیں، حجت اتمام حجت لئی اینا لفظ کافی نہیں کہ عمل نیکی ہے۔ اللہ پاک فرماندے نے اے میرے پیارے پیغمبر جی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سونے اپنی پیاری زبان اعلان فرما دیو قل حل ننبئکم، او لوگو میں توانو خبر نہ دیواں، آؤ میں توانو متنبع کر دیاں، آؤ میں توانو دس دیاں بالاخسرین اعمالا، کیڑے لوگ نے جڑے عمل کرن دے باوجود بھی گھاٹے اندر نے، بالاخسرین اعمالا، عمل تے کر دینے لیکن عمل کرن دے باوجود بولو گھاٹے اندر نے۔ خسارہ کنو کہندے نے؟ منافع نو۔ بالاخسرین اعمالا،
عمل تے کردے نے لیکن گھاٹے اندر نے۔ اللہ جی دسو او لوگ کیڑے نے؟ الذین ضل سعیہم، او لوگ جنہ دیاں سعی، جنہ دیاں محنتاں، جنہ دا قصد، جنہ دیاں کوششاں میں اللہ پاک نے ضائع کر دتیاں فی الحیات الدنیا، جڑے انہاں نے دنیا اندر اعمال کیتے اللہ برے اعمال کیتے ہون گے۔ فرمایا نہیں وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا، اے لوگ، اور اعمال کرنے کے بعد وہ یہ گمان کرتے رہے کہ انہم یحسنون صنعا، کہ مولوی صاحب عمل تے نیک ہی ہے، اور وہ یہ گمان کرتے ہیں کہ عمل کیا ہے؟ یحسنون صنعا، کہ اسی جیڑا ختم دوایا بابے دا کوئی برا کام تے نہیں کیتا، کوئی خسرے تے نہیں نچائے، کوئی کنجریاں تے نہیں نچائیاں، مولوی نو بلا کے ختم ہی دوایا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے، اللہ فرماندے نے وَيَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا، میرے نبی دی مخالفت لئیے نہیں کافی ہے، عمل نیک ہووے لیکن میرے نبی دی مور نہ ہووے، میرے نبی دی شریعت دا عمل نہ ہووے۔ اللہ فرماندے نے ضل سعیہم اعمالا، میں اللہ پاک انہاں دے سارے عمل ہی ضائع کر دیاں گا۔ یحسنون صنعا، اور وہ تمام عمل کرتے ہی اس نیت سے رہے کہ وہ نیک اعمال کر رہے ہیں۔ ایتھے ہی اللہ دا غصہ بس نہیں ہویا، بلکہ اللہ پاک نے فرمایا اولئک الذین کفروا، او کئی لوگ نے جنہاں نے انکار کیتا بھی آیات ربہم، اللہ پاک دیاں آیاتاں دا، ولقائہ، اللہ پاک دی ملاقات دا، پتہ لگا جڑا نبی پاک دی سنت دا تارک کلا تارک نہیں مخالفت کردہ ہے، اللہ دے نبی دے عمل دے مقابلے اندر کوئی نیک عمل سنت بنا کے پیش کردہ ہے، کلی اللہ نے انہوں اے سزا نہیں دیتی کہ اندے عمل ضائع نے، بلکہ اللہ نے اندے تے کفر دا بھی فتوہ لایا ہے۔ اور دوسرا فتوہ اللہ دے قرآن دا، اللہ فرماندے نے وَلِقَائِهِ، ایسا بندہ آخرت دا بھی منکر۔ سونیو قرآن پڑھیا کرو، ایسا بندہ جیڑا نبی پاک دی سنت دے مقابلے اندر کوئی نیک عمل رائج کرے، او اللہ پاک دی ملاقات دا بھی تارک ہے۔ اور چوتھا اوندے تے اللہ پاک نے جیڑا فتوہ لا دیتا ہے فَحَبِطَتْ أَعْمَالُهُمْ، اللہ فرماندے نے میں انہاں ساریاں دے عمل ضائع کر دیتے نے۔ اور پنجویں وعید، پنجویں تنبیہ، پنجویں وارننگ جیڑی اللہ پاک نے دیتی ہے، فرمایا فَلَا نُقِيمُ لَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ وَزْنًا، قیامت والے دن پہاڑاں جتنے بڑے بڑے اعمال لے کے آنگے میں اللہ ہباء منصورا کر کے اڑا دیاں گا، انہاں دے عملاں دا وزن ہی نہیں کیتا جائے گا۔ جاؤ اللہ دا قرآن اٹھا کے کہنا، لے کے آؤ کسی مفتی کا فتویٰ، اللہ کہتا ہے وہ عمل اس نیت سے کرتے ہیں وَيَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا، وہ اس نیت سے عمل کرتے ہیں اور دلیل یہ پیش کرتے ہیں کہ مولوی جی جیڑا عمل اسی کر رہے ہیں نیک ہی عمل ہے، تیرے ٹھڈ چ کی پیڑ پیندی ہے۔ وَيَحْسَبُونَ، ایس گل نو پلے بن کے رکھو، اللہ دی قسمیں اے ایمان دی کسوٹی ہے، اے معیار سنت عمل کرنے دا، اے دلیل ہے کہ عمل اوہی قبول ہوئے گا جندے تے محمد الرسول اللہ دی مور لگی ہوئے گی۔ ساڈے اکرم بھائی نے انہاں سوال کیتا ہے
کہ بندہ جدو خطبے دے دوران آئے وہ 2 رکعتاں پڑھے، وہ نفل نے کہ سنت نے؟ وہ این سنت نے۔ صحیح مسلم دی 875 نمبر تے حدیث ہے، بولو کنے نمبر تے؟ آمینہ دلال پیکرے حسن و جمال ساری کائنات دے سردار میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث دے راوی حضرت جابر نے رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر خطبہ جمعہ ارشاد فرما رہے ہیں، اور شلیق غطفانی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی نے، میرے پیغمبر ممبر تے موجود نے تے میرے نبی دے صحابی شلیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر کے بہ گئے۔ نبی پاک نے دوران خطبہ پوچھیا شلیق 2 رکعت پڑھی ہے کہ نہیں؟ ایک کہنے لگے اللہ دے نبی جی میں 2 رکعتاں نہیں پڑھیا۔ آمینہ دے لال نے حکم دیتا، جیڑا میرے پیغمبر حکم دے دین او این سنت ہوندا ہے۔ امر حکم او این سنت ہے۔ آپ نے فرمایا سلیق کھڑا ہو فصل رکعتین، 2 رکعتاں ادا کر۔ اس حالت دے اندر کہ آمینہ دلال خطبہ دے رہے نے تے صحابی آ کے بہ گئے نے۔ نبی پاک نے فرمایا کی کر بھئی؟ کھڑا ہوتے کی پڑھ؟ پتہ لگا ہے میرے نبی دی سنت ہے، اور سنت بھی اوے جندہ میرے نبی نے حکم دیتا ہے۔ کی دیتا ہے؟ صحیح مسلم 875 نبی پاک دی حدیث حضرت جابر راوی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی جیڑا بندہ پھر سنت عمل نہ کرے۔ سنو قرآن پاک دا مقام فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جیڑا بندہ نبی پاک دی سنت بیان ہو جان تو بعد بھی عمل نہیں کردا، اللہ فرماندے نے ایسے بندے نو میں اسی ہی رستے تے لگا دینا وا جدھر جانا چاہندا ہے۔ ساری عمر اپنی سوچ دے مطابق عمل کر دیا کل قیامت دا دن ہوئے گا وَنُصْلِهِ جَهَنَّمَ، اے اللہ دی جہنم دا ایندھن بنے گا۔ تیسرا مقام سنت دی مخالفت جیڑا بندہ کردا ہے، اللہ پاک دے قرآن چو تیسرا مقام سورہ نور آیت نمبر 63 اندر اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ او لوگ ڈر جان جڑے میرے نبی دی سنت دی مخالفت کر دینے، میں اللہ انہاں نو ازمائشاں اندر مبتلا کر دیاں گا، اور ان قریب میں اللہ انہاں نو دردناک عذاب دیاں گا۔ سنت دی مخالفت اللہ نے حکم کی دیتا ہے، اللہ پاک نے حکم دیتا ہے اے دنیا جہان دے لوگو، فرمایا تسی اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو، وَلَا تَفَرَّقُوا، فرقے نہ ہوو۔ اللہ جی اندے لئی سانو کرنا کی پئے گا؟ فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جیڑا میرے نبی دی اتباع کرے گا انہیں اللہ دی اتباع کی تھی۔ ہون مسئلہ اصل شروع ہونے والا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم
بخاری دے اندر میرے نبی پاک دی حدیث 1395 نمبر تے نبی پاک نے فرمایا صلو کما رأیتمونی اصلی۔ او دنیا دے لوگو، مردو، عورتوں، چھوٹیو، وڈیو، بڈیو، بابیو، بیبیو، بابیو، بچیو، نوجوانو، تسی سارے نماز میں پڑھو جویں محمد رسول اللہ نو پڑھ دیا ویندے ہو۔ اے تے میرے نبی پاک دا حکم ہے، ہاں سوائے ان چند احکامات دے جنہ دی تخصیص رسول اللہ نے مرد اور عورت لئی فرما دیتی ہے۔ نماز دے ارکان اندر جتھے رسول اللہ نے کوئی تخصیص نہیں فرمائی، حکم نہیں صادر کیتا، کہندے نے اللہ کہندا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ، او لوگ ڈر جان جڑے میرے نبی دی مخالفت کر دینے۔ کی کر دینے؟ لیکن کہندا اسی تے چھڈنی نہیں۔ کہندا عورت نماز پڑھے گی تے سجدے اندر اپنا پیٹ بھی، اپنیاں کونیاں بھی اے زمین نال چمیڑ لے گی۔ مولوی جی دلیل کی ہے؟ کہندا عورت نماز پڑھے تے اپنا آپ سمیٹ کے پڑھے۔ میں کیا حدیث کتھے؟ کہندا کوئی نہیں۔ کہندا حدیث؟ پھر کہندا عورت نماز پڑھے تے سینے تے ہاتھ بننے، بندہ پڑھے تے ناف تے ہاتھ بننے۔ میں کیا دلیل؟ کہندا کوئی نہیں۔ اللہ کہندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ، او لوگ ڈر جان جڑے میرے پاک پیغمبر دی سنت دی مخالفت کر۔ ترتیب نال بات بیان کریے۔ میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، طہارت سب تو پہلا بنیادی مسئلہ ہے۔ نبی پاک نے فرمایا کوئی تہاڈے وچوں بندہ جیڑا بیت الخلا دے اندر داخل ہویا ہے پیشاب پخانہ کرن لئی، آپ نے فرمایا نہ بیت اللہ دی طرف منہ کرے، نہ پیٹھ کرے، نہ منہ کرے۔ حدیث صحیح بخاری دی 394، حدیث صحیح مسلم دی 264 نمبر تے جیڑا بندہ بیت الخلا اندر داخل ہوئے او پیشاب پخانہ کرے، نہ بیت اللہ دی طرف پیٹھ کرے تے نہ ہی بولو منہ بھی نہ کرے۔ اور پھر فرمایا جدوں کوئی بندہ بیت الخلا اندر داخل ہوئے او دعا پڑھے اللہم انی اعوذ بک من الخبث والخبائث، جدوں نکلن لگے پڑھے غفرانکا۔ اے اللہ پاک دے نبی دیاں سنتاں نے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ پھر غسل دا مسئلہ ہے، اے صحیح مسلم اور صحیح بخاری دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دیا متعدد حدیثہ وارد نے، میرے نبی دیا متعدد حدیثہ منقول نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کوئی بندہ غسل کرے تے غسل جنابت دی نیت کر لے، یعنی ذہن اندر نیت بنا لے، الفاظ موجود کوئی نہیں نیت دے تے ذہن اندر نیت کر کے سب تو پہلا میرے پاک پیغمبر جدو غسل کر دے سب تو پہلا ہاتھ دھوندے۔ بولو کی دھوندے؟ غسل لئی داخل ہوئے تے کی کر دے؟ اللہ دی قسم، اللہ دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ جیڑا بندہ غسل تے کردا ہے لیکن وہ کہندا کہ میں نہا لواں گا، نہاؤنا ہی غسل ہے، تے غسل دے دوران کئی کہندے نے جی کلمے پڑھن لگ پیندے۔ ایک بڈھے بابے نے میرے کو سوال کیتا، بڈھے بابے نے اے جی وہ نا اج کل بڑے منڈیاں نے نا وہ کام خراب کیتے نے، وچے ہی غسل خانہ ہوندا ہے تے وچے ہی پیشاب خانہ ہوندا ہے، ٹوائلٹ بھی وچ ہی ہوندا ہے، تے بندے نے آخر کلمہ کلمہ پڑھنا ہوندا تے اوتھے پڑھ لیا کریے۔ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، اسی وڈے دے ہو گئے لیکن حدیث دا پتہ لگا کدوں وڈے ہوئے
नबी पाक सब तो पहला हाथ धोंदे, उस तो बाद मेरे पैगंबर अस्तंजा कर दे, नजासत नू साफ कर दे, फिर नमाज वाला वुजू कर दे, यानी दोबारा हाथ धोए, फिर दोबारा कुल्ली कीती, दोबारा नक अंदर पानी पाया, दोबारा चेहरा धोता, दोबारा 3 मरतबा कूनी समेत बाजू धोता सज्जा, फिर खब्बा, लेकिन मसा नहीं कीता। मसा तवज्जो नाल सुनना, मसा इथों ताई बस कीती, और फिर 3 मरतबा सिर दा खलाल कीता। खलाल पानी लैके ते इस तरह उंगलियां नाल इस तरह अंदर ताई, ताकि सिर दे अंदर पानी चला जाए। ते अगर औरत अपने सिर दा खलाल करे, उम्मे सलमा रजी अल्लाह ताला अनहा आईया, आके कहन लगियां, आमिना दे लाल जी असी औरतां वा गुस्ले जनाबत करन लई जानियां वा, लेकिन साडे वाल बन्ने हुंदे ने, गुत्त कीती हुंदी है, क्या असी अपनी गुत्त नू खोल लिया करिए? नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, कोई जरूरत नहीं, औरत जदों गुसल करे ओनू गुत्त खोलन दी लोड़ नहीं। वो सिर च पानी पाए, खलाल करे और गुसल करे। एक खलाल करना 3 मरतबा पानी बहाउन तो अलहदा है। कई बंदे हले ताई इस खलाल नू 3 मरतबा पानी बहाउन दा हिस्सा समझते, बल्कि सही मुस्लिम, अबू दाऊद और निसाई, तिरमिजी अंदर अल्फाज अंदर थोड़ी वुसअत भी मौजूद है। और वुसअत है कि मेरे पाक पैगंबर खलाल करने तो बाद 3 मरतबा सज्जे पानी पाउंदे, 3 मरतबा खब्बे पाउंदे, 3 मरतबा सिर ते बहाउंदे। ये अल्फाज भी सुन्नत तो साबित ने। और निकलन लग्या मेरे आमिना दे लाल अलैहि सलाम, निकलन लग्या जेड़ा पानी बर्तन च बच जांदा, थोड़ी जगह बदल के अपने पैरां ते बहा के निकल आउंदे। अम्मा जी आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने, जदों आमिना दे लाल गुसल करके निकल दे ते नमाज लई नया वुजू नहीं सन करया कर दे। अल्लाह दे पैगंबर उस गुसल वाले वुजू नू कफायत करके अल्लाह दे पैगंबर नमाज अदा कर लिया करते सन। लेकिन एक कंडीशन है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सही सुन्नत तो साबित है, किसी बंदे दा हाथ उनदी शर्मगाह नू लग जाए ते वुजू नहीं रहिंदा। अगर गुसल दे दौरान बंदे दी हवा खारिज हो जाए या गुसल दे दौरान इस बंदे दा हाथ दोबारा निकलन लग्या या वुजू तो पहले, वुजू तो बाद अंदर, दरमियान अंदर, वुजू तो बाद शर्मगाह नू लग जाए, उनका वुजू नहीं बल्कि उन्हों निकलन लग्या दोबारा वुजू करना चाहिए। वुजू कर लिया, जिस्म ते पानी बहा लिया, अगर निकलन ताई तुहाडा हाथ यानी कपड़े पहन ले और तुहाडा हाथ शर्मगाह नू नहीं लगा, तब तुहाडा गुसल भी बरकरार है ते वुजू भी। अगर शर्मगाह नू हथ लग गया दौराने गुसल दोबारा, तो फिर वुजू बरकरार नहीं, फिर तुहानू निकल के दोबारा वुजू कर लेना चाहिए। फिर गुसल और वुजू तो बाद मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद, बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे और तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, वुजू मेरे नबी दी सुन्नत है, वुजू मेरे नबी दी सुन्नत है। सहीहुल बुखारी 887 नंबर हदीस नबी पाक दी, आका फरमांदे ने, अगर मैं अपनी उम्मत ते मुशक्कत ना समझदा, हर नमाज नाल मैं इन्हां मिसवाक करने दा हुक्म देना। बोलो कादा हुक्म? और अगली हदीस सुनो, नबी पाक दे सहाबा, सही सुनन निसाई अंदर सही हदीस है और अबू दाऊद अंदर सही हदीस है, नबी पाक ने वुजू फरमाया ते नबी पाक ने पढ़िया बिस्मिल्लाह, कल्ला ही बिस्मिल्लाह, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम नहीं पढ़िया, बल्कि की पढ़िया? बोलो
ہی بسم اللہ پڑھیا. اے ایویں ہی ہے کوئی بندہ بسم اللہ الرحمن الرحیم پڑھے، صحابہ اکرام تو ثابت ہی نہیں، کسی ضعیف روایت تو بھی ثابت نہیں، بلکہ صحیح حدیث تو ثابت اتنے ہی الفاظ نے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وضو فرمایا اور فرمایا توضؤ بسم اللہ، تم وضو کرو تو بسم اللہ پڑھو. بس اینی حدیث سنن نسائی دی نبی پاک دی موجود ہے. تے کوئی بندہ بسم اللہ الرحمن الرحیم پڑھے، وہ ایویں ہی ہے کہ نبی پاک نے فرمایا نماز اندر ایک رکعت چ کنے سجدے کرنے نے، وہ بندہ کہے میں کنے کرنے نے 3، ان دی نماز ہو جائے گی. کیوں کیتا تے انہیں نیک عمل ہے، نماز ہونی کیونکہ نبی پاک دا حکم ہے نہیں. اسی طرح ان دا وضو بھی نہیں. ایک میرے پاک پیغمبر علیہ السلام کو لے دیہاتی آیا، آ کے کہن لگا آمینہ دے لال جی میری تو توجہ کرو، منو دسو وضو کیویں کریدا ہے، منو وضو دا طریقہ سکھا دیو. میرے پاک پیغمبر علیہ السلام نے وضو واسطے پانی منگوایا، بسم اللہ پڑھیا، 3 مرتبہ ہاتھ دھوتے، 3 مرتبہ کلی کیتی، کلی اور نک دا پانی اکو ہی مرتبہ لیا. کلی واسطے اور نک چ پاؤن واسطے پانی اکو مرتبہ لیا، یہ بھی ٹھیک ہے. اور بعض تھوڑا بہت اختلاف ہے کہ کلی واسطے اور نک واسطے پانی علیحدہ بھی لے لینا چاہیے. بہرحال نبی صلی اللہ علیہ وسلم نے نک جھاڑیا، چہرہ دھوتا، 3 مرتبہ بازو، 3 مرتبہ ہاتھ پیر دھو کے مکمل وضو 3 مرتبہ آزاد دھو کے آپ نے فرمایا ہاکذا، او میرے صحابی ہاکذا الوضو، اے محمد الرسول اللہ دا وضو ہے، اے ہاکذا الوضو. فمن زاد علی ھذا، جڑے بندے نے اس تو زیادہ کیتا فقد اساء، اسا کہندے نے گناہ نو، ساء فقد ساء، فقد ساء لفظ نے فرمایا انہیں گناہ دا کام کیتا. جن نے 3 مرتبہ تو زیادہ کلی کیتی، 3 مرتبہ تو زیادہ بازو دھوتے، 3 مرتبہ تو زیادہ پاؤں دھوتے. آمینہ دے لال نے فرمایا فقد ساء، انہیں گناہ دا کام کیتا. ایتھے اسی وضو کرن بہ جائیے ادھی ٹینکی نال منہ چ پاؤندے نے پانی، پرچ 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 کیتی ہوندے، ہاتھ دھوندے نے دھوتی ہوندے. جو تھی کوئی مسجد دے کسے کبے بابے دی جتی نہ وجے لک چ آ کے کہ پانی تیرے پیو نے بھرنا، ادو تھی کئی بیٹھے وضو ہی نہیں ہوتا. ایتھے ہی بس نہیں، رسول اللہ نے فرمایا فقد ساء، جس نے اس سے زیادتی کی اس نے گناہ کیا. اور فرمایا وتعدى، انہیں میرے تو گاں بدن دی کوشش کی تھی، وظلم، انہیں اپنی جان تے ظلم کیتا. بولو 3 مرتبہ تو زیادہ آزاد دھونے میرے نبی تو ثابت، 1 مرتبہ تو وہ وضو ہو جاندہ ہے، 2 مرتبہ تو وہ وضو ہو جاندہ ہے، 3 مرتبہ تو وہ فاحسن الوضو، بہترین وضو ہو جاندہ ہے. لیکن اس تو زیادہ کرنا جائز نہیں. کیوں جائز نہیں؟ کیونکہ نبی پاک دی سنت نہیں، نبی پاک دی سنت نہیں. اور جرابت مسا کرنا میرے پاک پیغمبر علیہ السلام تو ثابت ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، او ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی مختصر حدیث بڑی جامع لمبی ہے. نبی پاک نے حضرت بلال رضی اللہ تعالیٰ پوچھیا اے بلال میں جنت اندر تیرے قدمہ دی آواز سنیے، تینو کیڑے عمل تے امید ہے کہ اللہ تینو اس عمل دے بدلے اینا اجر دیتا ہے، اینا اللہ نے تیرا انتخاب
साफ फरमाया है कि तू चलदा जमीन ते है, अल्लाह आसमाना अंदर तेरे कदमां दी आवाज सुना दिंदे ने। हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हो मस्जिद नबी अंदर बह के फजर दी नमाज तो बाद, और हदीस सही बुखारी दी 1149, हदीस सही मुस्लिम दी 2458, रावी अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हो, हजरत बिलाल मेरे पाक पैगंबर दे करीब आके आखिया सी, नबी जी ए मेरे पैगंबर जी, मैं जदों दा तुहाडी जुबान ने सुनिया है कि वुजू करके 2 रकता पढ़ना सुन्नत है, मैं उदों दा जदों वुजू करना वा मैं तहियतुल वुजू दियां 2 रकता पढ़ लेना वा, ते मैनू उम्मीद है अल्लाह मैनू इस अमल दे बदले ए अजर दिता है। नबी पाक ने फरमाया तू सच्चा है, तेरा ए अमल अल्लाह नू इन्ना पसंद है, तू चलदा जमीन ते है, अल्लाह तेरे कदमां दी आवाज, अल्लाह सानू तौफीक अता फरमाए। वुजू करना ते किनियां रखता 2 रकता तहियतुल वुजू दियां पढ़ लैनियां ने। ए ओ फजीलत है जिंदी बिना ते हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हो चलदे जमीन ते ने, कदमां दे आवाज दी जन्नत अंदर सुनाई देंदे ने। और मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा बंदा वुजू करे और वुजू करन तो बाद पढ़े अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, जेड़ा बंदा एक कलिमात पढ़ लेंदा अल्लाह पाक उहदे लई जन्नत दे 8 दरवाजे खोल दिंदे ने, जेड़े दरवाजे तो चाहे अल्लाह दी जन्नत अंदर दाखिल हो जाए। 8 दरवाजे अल्लाह उहदे वास्ते खोल दिंदे ने। और उंगली खड़ी करके आसमाना दी तरफ कलमा पढ़ना भी अल्लाह दी कसम सुन्नत तो साबित नहीं। उंगली खड़ी करके आसमान दी तरफ देख के कलमा पढ़ना सुन्नत तो साबित बोलते नहीं। दलील तो मैं देनी कि तुसी, सुन्नत तो साबित नहीं। और एक और अजीज सुनो, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ए अमल जरूर करया करो, अल्लाह को तौफीक मंगो, अल्लाह सानू इस्तकामत नसीब फरमाए। खिलखिला जाना, मुस्कुरा जाना कि तोड़े पैगंबर दी सुन्नत पे अमल करने वाला अल्लाह के नजदीक इतना ज्यादा अफजल है, इतना ज्यादा मोहतरम है, इतना ज्यादा पाकीज़ा इंसान है, इतना ज्यादा महबूब इंसान है कि कदम कदम ते मेरे नबी दी सुन्नत नाल प्यार करदा है। अल्लाह आसमाना ते उहदे नाल मुहब्बत दा इजहार करदे ने। पता किवें? नबी पाक ने फरमाया मन खराजा मिन बैतिही, जेड़ा बंदा अपने घरों निकलिया मुततखिरन वुजू करके इला सलातिन मकतूबातिन, फर्ज नमाज पढ़न लई मस्जिद दे अंदर आउणा चाहंदा है, फा अजरुहु का अजरिल हाजिल मुहरिम, अल्लाह पाक उस बंदे नू इन्ना अजर दिंदे ने जिवें एहराम बन के हाजी बैतुल्ला दी तरफ जांदा है। की करना? मन खाराजा मिन बैतिही मुततखिरन, जेड़ा बंदा अपने घरों नमाज लई वुजू करके निकले, अल्लाह ओनू एहराम बन के जेड़ा हाजी अल्लाह दे घर दी तरफ जाए, इन्हां दुआं दा अजर अल्लाह फरमांदे ने बराबर है। सुभान व मैं युतिर रसूल व मैं युतिल्लाह व रसूला फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाई वस्सालिहीन व हसुन उलाइका रफ़ीक़ा।
معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ تو ایک حدیث میرے پیغمبر دی سننا، نبی پاک نے فرمایا جیڑا بندہ وضو کر کے سو جاندا ہے، وضو کر کے سو جاندا ہے، رات نو جیڑے پیر ایندی اکھ کھل دیے حالانکہ سون نال وضو ٹوٹ جاندا ہے، نبی پاک نے فرمایا وضو کر کے ستا ہے، رات نو جیڑے پیر ایندی اکھ کھلے اللہ پاک کولو جیڑی خیر دا سوال کرے اللہ ایندا سوال رد ہی نہیں کر دے۔ کیوں نہیں رد کر دے؟ کیونکہ میرے نبی پاک دی سنت عمل کرنے والے نال اللہ نو پیار ہی بڑا ہے، اللہ نو محبت ہی بڑی ہے۔ اللہ کو دعا کرو اللہ نبی پاک دیاں سونیاں سنتاں نال پیار کرنے دی توفیق عطا فرمائے۔ اگلا جمعہ آپا انشاءاللہ نماز اندر نمازیاں دیاں غلطیاں اور سنتاں نوافلیں دی تعداد جمعے تو پہلے جمعے تو بعد اور احکام جمعہ اور احکام خطبہ اور جناب فرضی نماز با جماعت صف دی اہمیت، اذان کہن دی، اذان تو بعد اذان اور اقامت دے درمیان تشہد دی کیفیت اور تورک دی کیفیت اور جناب تشہد اندر پہلا تشہد اور دوسرا تشہد ان دیاں کیفیات، سجدے اور رکوع دیاں کیفیات، قیام اور تلاوت تو بعد رکوع اور دعاواں انشاءاللہ سلام پھیرنے تک اسی انشاءاللہ اللہ دی توفیق نال بیان کرانگے۔ اللہ دی توفیق نال اللہ سانو توفیق عطا فرمائے گا انشاءاللہ۔ صحیح حدیثاں دے حوالے دے کر کے اور مثالاں دے کر کے بات سمجھائی جائے گی۔ تو اڈے ہر بندے دے ذمے انشاءاللہ ایک بندہ ہے، تسی آپ بھی وقت نال پہنچنا ہے اور دعا کرو۔ اے دوبارہ اس طرح دے جمعے نہیں پڑھائے جاندے، دوبارہ نہیں پڑھائے جاندے۔ تے میرے بھائیو اصل سنت یہ ہے کہ نبی پاک دے حکم دے مطابق مسجد دے اندر آئیے، خطبہ جمعہ تو پہلے مسجد دے اندر داخل ہوئیے۔ اللہ سانو استقامت نصیب فرمائے۔ نماز دے مسائل اور نماز اندر پائیاں جان والیاں غلطیاں اونا دا انشاءاللہ مسنون سوال و جواب تے جمعہ پڑھاواں گے۔ ایک بندہ تسی نال انشاءاللہ لے کے آنا ہے اور اس تو اگلا جمعہ اللہ دی رحمت دی وسعت تے پڑھایا جائے گا انشاءاللہ۔ پھر 2 جمعہ دا اگلے جمعہ انشاءاللہ مزید اعلان کر دیں گے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والحمد